شبیر زندہ تگال ٹھیک منافقت دی کڑھائی تو کاکا علی جو لنگر دیدال ٹھیک یا علی نعرہ حیدری علی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری نعرہ حیدر آیا مدینی نبی ساری دنیا نبی آیا مدینی نبی ساری دنیا کا پیر دیتا جائے شبیر پیدا مدن کھیر دیتا جائے شبیر پیدا مدن کھیر ہائی تیرہ رجب نگار حیدر دا نہ دھمدھار کہہ دی نہ چوپ چیک کرنا پڑھ لکھے نوجوان توجہ نہ دھمدھار کہہ دی نہ چوپ چیک کرنا نہ چھاندار چھپر نہ دھوپ چیک کرنا میں ذکر حلالی بلد دے گروپ چیک کرنا نعرہ حیدر دا نعرہ حیدر دا نعرہ بخیر حضور زلیل تو جھکا سنو دا من جھکی سنوچا کرنا سرکار دا فرمان دے مومن دے منافق دی پہچان کرنی ہوئے علی دا ذکر کرا ہے مومن ہویا دا چہرہ کھل بوسی منافق ہوا دا مجھ سے جبان پائے ویسے انہا لے دا کھانے کا تو سان کیڑی فاقینا تعلق رکھ دے جیڑا علی دا بخیل غصہمن زلیل جیڑا علی دا بخیل غصہمن زلیل جیڑا علی دا بخیل غصہمن زلیل دے ما پکی میں دلیل خود بان جا وکیل دے ما پکی میں دلیل خود بان جا وکیل ہوں دا سامنے کچھ کے مہارنا حیدر دا حیدر دا حیدر دا علی دا منکر دا حلیہ رسا کلاہی تکلی بگھار نکھئی چون تو ٹھار پوما علی دا منکر دا حلیہ رسا کلاہی تکلی بگھار نکھئی علی تو سردہ کا سر کے مرسی جدین سردہ کرار نکھئی نعرہ حیدر دا نے مرنا بہشت مگدے بٹھار نکھئی نعرہ حیدر دا لکھنے تیر فان سونے حیدر دشان عزیز آدم دلو کتا ولات سنو علی دا منکر دا حلیہ رسا کداہی نگلی بگھار نکھئی علی تو سردہ کا سر کے مرسی تجین سردہ کرار نکھئی نعرہ حیدر دا نے مرنا بہشت مگدے بٹھار نکھئی لکھنے تیر فان سونے حیدر دشان لکھنے تیر فان سونے حیدر دشان لکھنے تیر فان سے بچن بلا سوچ چاروں لوگ نعرہ حیدری میں نے پچھلے لموچہ ہوئے ہاتھ چاکے نعرہ حیدری علی دا منکر دا حلیہ رسا کداہی نگلی بگھار نکھئی علی تو سردہ کا سر کے مرسی تجین سردہ کرار نکھئی نعرہ حیدر دا نے مرندہ بہشت مگدے بٹھار نکھئی لکھنے تیر فان سونے حیدر دشان لکھنے تیر فان حوادہ خلافی نریسان سبحان اللہ بڑا قیمتی شیر حوادہ خلافی نریسان نہ کہیں غیر کو گل اضافی نریسان نہ قاتل کو اپنا قتل بخش ریسان علی دے منافق کو معافی نریسان لکھنے تیر فان سونے حیدر دشان لکھنے تیر فان سونے حیدر دشان لکھنے تیر فان سونے حیدر دشان سادہ پھر دے ایمان علی سادہ جند جان سادہ پھر دے ایمان علی سادہ جند جان سادہ حیدر نال پیار نال حیدر دا حوادہ خلافی نریسا نہ کئی گئے حوادہ خلافی نریسا نہ گل کہیں گھومے گئی اضافی نریسا میں قاتل کو اپنا قتل بخش ریسا علی دے منافق کو معافی نریسا جڑا علی دا بخیل ہو سہامن زلیل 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 دے مپکی میں دلیل خود بان جا وکیل دے مپکی میں دلیل خود بان جا وکیل ہوں دے سامنے گچ کے مہارنا
ہمیشہ شان حسین دی لیکن میری اپنی عادت ہے آپ نیٹ تے سن دے حسین اسلام معاشرہ میں ہر موضوع دے نال پڑھدا رہنا اگے لوگ مسجد ون کرتے ہیں دو چار دانے ادھر دا موبائل عام تھی اساں رب رسول اللہ چھوڑ دیتے سیکھتے سیکھتے سام میں دن جو وہ سیکھتے سیکھتے سام گئے انہیں مر گئے تو بعد کیا فائدہ تیری جوانی کا ان کی مکمل نہیں پیو آسرا ہونے پتران دا نالے ہونے سیر دا کاجے پیو جیدے ہونے دنیا تے بندہ کردہ سو راجے عرفان دعا من پیو ماکان محبوب رڑے کے لاجے ہی محنت رڑے باپے دی کھا بہنے روزانہ آجے یہ سال نکلنا کھینی رکبہ دا بابے بنایا بابے دے من دی عزت کرو انشاءاللہ وقت ہونا نشانے والدین سنن دا دو شیر بیچ کرا اوئے اکلی مسجدی وچ گمران اللہ پاک بھلا چھوڑی ٹچ موبائل تے وقت بنا چھوڑی اکلی مسجدی وچ گمران اللہ پاک بھلا چھوڑی ٹچ موبائل تے وقت بنا چھوڑی چھوڑی ٹچ موبائل تے سبحان اللہ خانی دیاسن قرآن پڑھے حسن گٹکاں چاہ کے بچھاں تھی باسن بابا گٹکاں بڑا ثواب ہے مگر قرآن ورگا ذکر کی ٹھائیں کو دی قرآن ورگی عبادت کونی مسجد اول تا ویسن نہیں ویسن تا تکے تکے سلام پھیر کے پہلے موبائل دا ڈیٹا کو ویسن کیسے کیسے آئی پڑیے پھر تو خدا دے دھاری آسرا نجیا مسجدیاں پوڑیاں رہنے تیری فیس بک آن تھی میں دیئے وہ لادا تی آسرا کیتا تے تو ڈھیر سونے اندر کبرج والے سنتے پاک قرآن نماز تیرا دین اسلام کو چھوڑ دی تئی رب دی ذات تو کیوں منہ موڑ دی تئی پاک قرآن نماز تیرا دین اسلام کو چھوڑ دی تئی رب دی ذات تو کیوں منہ موڑ دی تئی آخری شیر پوری نظم نہیں روایت ہے بدے جب میں تو ویسے دو فرد پڑھ دے گھر سنتا دے رفیو پڑھ سی سنتا نہ پڑھ سی سنتا نبی راضی نہ کیا اللہ کدا راضی تھی دے یہ اللہ تیرے دو فرد دا محتاج نہیں یہ ہفتے بعد دو فرد پڑھ کے انسان ملایا کر کل جنازہ یا کوئی محفل پھامے ہوگے رب دا گھر وائس کرے دے خوف خدا دا کر کل جنازہ کرے دے خوف خدا دا کر بابیاں کو امون سنائی بنیا چھٹے سر تے کلف لاکے آدھے اجن جوان میں سر امون پڑھنا ہے چھٹے سر تے کلف لاکے آدھے اجن جوان چھٹے سر تے کلف لاکے آدھے اجن جوان حالے تامدی عمرہ پہیے نہ ویندہ حسنان حالے تامدی عمرہ پہیے نہ ویندہ حسنان زندگی باقی ملاقات باقی مہمان کافی بیٹھیں چلو آقت میں ایک شیر جو بھائیوں نے بلا اشارہ کرنے پر گجبت کے کو سبحان اللہ بابے دی فرمیش بھی دیکھو آگ میاں اللہ دی نماز نہیں پڑھتا ادھا مولی سب ہارنے والی زندگی پہیے آگے فلانا مر گئی ہے وہ شودھے دے آئی کھڑی ہے دماغ کہتا ہے شودھے دے آمنی دے وقت قربان کی میں سادہ وقت لکھا کھڑے کوئی پتہ نہیں کیڑے لے پورا تھی میں تو ایک دوسرے کو سبحان اللہ چٹے سر تے کلف لاکے آدھے ادھر